دیے بیویوں دی صفت نرالی وے کیا دیو جمعے جو کہنا نہیں چاہیے پر توجہ کرو ذرا تسی بھی توجہ کرو آئے کہندی یہ بیوی اس دی صفت نرالی وے رنگ سی گورا مڈے کملی سی کالی وے قدم میں آنا چال نرم تے آلی وے تے سونا جوان حد نہیں تے نرم طبیعت جویں چہرہ سی ہسدا اندر سی اخلاق اس دا دلاں وچ وسدا پڑھدا قرآن گل حق دیوں دسدا ایویں طول فضول بولے نہیں تے حسن و جمال اس دا سب تو کمال وے چہرہ چمکیلا جویں اوے چمکدا لال وے رنگ سی گورا سر تے کالے سی بال وے تے شرم و حیا حد نہیں تے آخری گل سن نرم او دن حشر دے سجدے کر کر کے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا گل مکان لگے ہیں دھیان کرے جے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو منا لینا ساری امت دے گنہگاراں نو سونے کٹ کے سینے لا لینا اور جتھے کل نبیاں نہ کرنی ہے اور جتھے کل نبیاں نہ کرنی ہے اوتھے میرے پیر ہاں کرنی بسم اللہ الرحمن الرحیم لا تحرک بہی لسانک لتعجل بہی ان علینا جمعہ وقرآنہ فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَهُ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ تمام قسم دی حمد و ثنا بڑائیاں کبریائیاں عظمتاں تنہائیاں یکتائیاں دے لائق اللہ احکم الحاکمین دی ذات گرامی ہے لکھاں کروڑان کی درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار خطیب بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی لی عزیز صاحبوں ساتھیوں دوستوں بزرگوں واجب الاحترام ماؤں اور بہنوں آج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر یعنی کہ 17 جنوری 2025 دے جمعۃ المبارک دے اندر میں اللہ پاک دی بابرکت عظیم الشان کتابتوں جس مقام عالی شان تو اڈے سامنے تلاوت کیتا ہے نا اے اللہ رب رحمان دی بابرکت کتاب دا 29 پارہ اور سورت دا نام ہے سورت القیامہ اور سورت قیامہ دیاں نا میں اللہ دے فضل و کرم دے نال 16 17 18 اور 19 نمبر آیتاں تواڈے سامنے تلاوت کیتیاں نے اللہ مولا کولوں دعائے اللہ مینوں صحیح معنی وچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سانو سارے نو سنا کے نا اللہ پاک اس تے عمل دی بھی توفیق عطا فرما چھڑے
میرے محترم بھائیو، اللہ اکبر اللہ، تواڈے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو نا اللہ نے بڑی عزت دے نال نوازیا، بڑی شان اور مقام دے نال نوازیا۔ اے او نبی جڑا تاجر دی حیثیت دے نال بھی نے، میرے نبی علیہ السلام دی نا سیرت دے بے شمار پہلو نے۔ کتے سونا نبی باپ دی حیثیت دے نال ہے، کتے بیٹے دی حیثیت دے نال نے، کتے نبی پاک شوہر دی حیثیت دے نال نے، کتے نبی پاک جج دی حیثیت دے نال نے، کتے نبی پاک حاکم دی حیثیت دے نال نے، کتے نبی پاک ایک تاجر دی حیثیت دے نال نے، کتے سونے پیغمبر علیہ السلام میرے پاک نبی ایک فیصلہ کرن والے دی حیثیت دے نال نے، کتے سونے نبی سپہ سلار دی حیثیت دے نال نے، کتے میرے مصطفیٰ ایک سپاہی دی حیثیت دے نال نے۔ اے مختلف نبی پاک دی زندگی دے عناوین نے، اور اللہ اکبر اللہ، جنہوں اللہ پاک نے سیرت دا بھی سونا بنایا، صورت دا بھی سونا بنایا، اور جانوں سونا بنایا، تے میرے مصطفیٰ ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بنایا۔ اور او نبی جیدے چہرے دا تذکرہ رب دا قرآن کر رہے ہیں، جیدے ہتھاں دا تذکرہ رب دا قرآن کر رہے ہیں، جیدی زندگی دا تذکرہ قرآن کردا پہ، او نبی جیدی جوانی دا تذکرہ قرآن کردہ، او نبی جیدیاں زلفان دا تذکرہ اللہ دا قرآن کردہ۔ میں قربان جاواں، او نبی جیدی ایک ایک مکی تے مدنی زندگی دا تذکرہ رب دے قرآن نے کیتا ہے، او رب دے قرآن نے میرے مصطفیٰ دی زبان دا تذکرہ بھی کیتا ہے۔ اللہ اکبر اللہ، لو بڑے تیام دے نال رب دا قرآن بھی سنے جے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی سننا، اور توجہ دے نال اللہ تعالیٰ دے رسول دیاں گلنا سنے کرو۔ جڑا بندہ مسجد چ بیٹھ جاندا ہے نا، اے اللہ دا ہمسایہ بن جاندا ہے، اور اللہ نو اپنے پڑوسی نال بڑا پیار جے۔ قیامت والے دن اللہ نے اپنے گھر دے اندر بیٹھن والے نو نا اللہ نے اپنے عرش دا سایہ نصیب فرما چھڑنا ہے۔ اللہ اکبر اللہ، تو اللہ دا قرآن بڑے دھیان دے نال سننا چاہیے۔ نالے ایک اور گل ہے، جن نے دھیان نہ اسی اج اللہ تے اللہ دے رسول دیاں گلاں سنا گے نا، کل 50,000 سال دا دن نے، او دن کسے کام نہیں آنا، او دن بڑا سخت تھی، او دیہاڑے اللہ تیریاں گلاں دھیان دے نال سن لوے گا۔ دعا کر اللہ آخرت والی زندگی بہتر بنا چھڑے، اللہ قبر والی فکر پیدا فرما چھڑے۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ پاک فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان نبوتوں اعلان فرما دیو نا۔ اللہ سونے کس بات اعلان کرنے نے؟ اللہ پاک فرماندے نے لا تحرک بی لسانک لتعجل بی ان علینا جمعہ وقرآنا فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَهُ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ۔ اللہ پاک دا قرآن کہندے سونے نبی تے جدوں جبریل وحی لے کے آندے نے، اللہ دے نبی جلدی جلدی پیچھے پڑھنا شروع کر دیندے نے، کتے کوئی لفظ رہ نہ جائے، کوئی بھول نہ جاواں، کوئی لفظ رہ نہ جان۔ اللہ پاک فرماندے نے میرے سونیاں اینی تیزی نہ تینوں پڑھن دیاں لوڑاں ہی نہیں، اینی تیزی نہ تانوں اپنی زبان نو حرکت دین دیاں لوڑاں ہی نہیں۔ اے میرے سونے نبی جی قیام دے نال گل قرآن دی گل قرآن دی تلاوت دھیان دے نال سن لینا کم تواڈے سینے دے اندر محفوظ کر دینا کم ساڈا ہے۔ کیوں جی کیدا کام ہے؟
اللہ دا کام ہے اللہ تواڈے سینے چ محفوظ کرے گا محبوب پریشان نہ ہویا جے اسی تواڈے سینے چ نو محفوظ بھی کر دیاں گے تے اگے تانوں بیان کرن دا ول بھی سکھا دیاں گے اللہ اکبر اللہ میں قربان جاواں بھائی جان ذرا غور کریا جے او جیڑی زبان دے تذکرے رب دے قرآن نے کیتے نے نا اس زبان دے اندروں نکلنے والا لعاب کتنا حل ہے آزرہ دھیان کر دے جائے جے تو آڈے تے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور ویرہ ذرا دھیان کرنا انج میرے نبی ایک دن جاندے پہ نے سیدہ فاطمہ دے کردے کولوں میرے نبی گزرے نا حسن بھی روندہ پہ حسین بھی روندہ پہ آئے اللہ دے نبی نے نہ دعا بچیاں دی آوازاں سن لیاں اللہ دی قسمیں میرے مصطفیٰ نو اینا بچیاں نال پیاری بڑھائے حضرت نو اینا نال محبتیں بڑیاں نے اللہ دے نبی اوتھے ہی ٹھہر جاندے نے حضرت حسن نو بھی بلا لیندے نے اللہ دے نبی حسین نو بھی بلا لیندے نے اور میرے نبی نے حسن نو پکڑ لیا اللہ دے نبی اپنی زبان باہر نکال دیندے نے حسین دے منہ اندر پا دیندے نے حسین نبی پاک دی زبان چوس دے حسین دی پیاس مک جاندی ہے حسین دی بھوک مک جاندی ہے اللہ دے نبی نے ویکھیا حسین چپ کر گیا سونے نبی نے حسن نو پکڑ لیا حسن دے منہ دے اندر میرے نبی نے اپنی زبان دے دیتی ہے بچے حسن نے اللہ دے نبی دی زبان چوسی ہے حسن دیاں بھی پیاساں مک گئیاں حسن دیاں بھوکاں مک گئیاں نا اللہ دے سونے نبی علیہ السلام اے دوویں بچیاں نال پیار بڑا اور ویرہ کرانا کیڑا جن دے نال میرے مصطفیٰ نو پیار بڑا جن دے نال پیار کرنا ایمان دا حصہ ہے اینا دی والدہ سیدہ فاطمہ سیدہ نساء اہل الجنہ ہے اور اللہ پاک نے میرے مصطفیٰ دے ننواسیانو سیدہ شباب اہل الجنہ اللہ پاک نے ننو جنتی نوجوانہ دے سرداری بنا چھڑیا ہے اوہ حسین نال بھی پیار بڑا حسن نال بھی پیار بڑا پتہ ہے کون میرے مصطفیٰ دا نواسا حسین رسول نانا بابا لیے رسول نانا بابا لیے اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے ماں حسین دی سونے دیتی ہے اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے حسین گودے نبی چ پلیا حسین گودے نبی چ پلیا حسین راہے نبی تے چلیا اہل بیت دا سونا ججیے اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے اور صبر بھی جیسے تے ہے ناز کردہ صبر بھی جیسے تے ہے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے اللہ دی قسمیں تیرے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں دوواں بچیاں دیاں پیاساں مکا چھڑیاں نا حضرت نے انہاں دیاں پیاساں مٹا چھڑیاں نا بھکھا مٹا چھڑیاں نا آپ فرماندے نے بیٹی فاطمہ علم تعلمی انا بکاہوں یوزینی انہاں جانی انہاں دوواں نا مینوں پیار بڑے محبتاں بڑیاں نے او میری بیٹی فاطمہ انہاں دا رونا اللہ دے نبی
نو بے چین کر دیندے بے قرار کر دیندے اللہ دے نبی نو تکلیف دیندے او بیٹی انہوں نہ رون دیا کر نہ میرے حسن نو رون دیا کر نہ حسین نو رون دیا کر ویرا ایتھے میرے مصطفیٰ دے لب نے کم کر دکھایا ہے نا اللہ اللہ آنا ذرا غور کردہ جا تیرے تے میرے پیرو مرشدہ کیرا مکے والے آنے تنگ کر چھڑے انہاں ایک چال بنائی اس چال دے تذکرے اللہ پاک دا قرآن کردہ پیائے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اللہ پاک دا قرآن کہندا ہے مکے والے نے میرے مصطفیٰ دے متعلق منصوبے بنا لینا یا انہوں جلا وطن کر دئیے یا انہوں شہروں کر دئیے یا انہوں قید کر دئیے یا انہوں معاذ اللہ قتل کر دئیے اللہ اللہ دار الندوہ دے اندر ایک میٹنگ بیٹھی ہے دار الندوہ دے اندر ایک مجلس بیٹھی ہے ابلیس بھی ایک بزرگ دی شکل دے اندر آ گیا آندہ جلا وطن بھی نہ کرو انہوں جناب قید بھی نہ کرو ان دے قتل دے منصوبے کرو ایک تدبیر اینا بنائی ہے ایک تدبیر میرے اللہ نے بنائی ہے اللہ دی قسمیں دوستوں نیرے والے ساتھیا میرے اللہ دیاں تدبیراں وڈیاں نے میرے اللہ دیاں چالاں وڈیاں نے اللہ اکبر اللہ اللہ فرماندے نے سونیا ہن ایتھے کوئی نہیں رہنا تساں ہجرتاں کر جانیاں نے نا اللہ اللہ تیری تے میری ماں سیدہ عائشہ صدیقہ اور طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اور کون تیری تے میری ماں 2210 روایتاں دیا راویہ سیدہ عائشہ فرماندیاں نے اللہ دے نبی دوپہر دے ویلے ساڈے گھر اندر آ گئے نا اللہ دے نبی نے جو سر تے کپڑا بنے ہوئے حضرت آ کے بہ جاندے نے آپ فرماندے نے ابو بکر میں تیرنا کوئی رازداری دی گل کرنا چاہنا ہاں کلے نال حضرت ابو بکر آندے نے سونیا اللہ دیا نبی تو ہڈی بیوی عائشہ ہے یا میری بیٹی اسماء ہے سونے انہاں دے سامنے گل کر لو نا اللہ دے نبی فرماندے نے ابو بکر اللہ پاک نے مینوں ہجرت دیاں اجازتاں دے چھڑیاں نے ہجرت دا آرڈر کر چھڑیا مکے والے نے گھیرا بڑا تنگ کر چھڑیا بڑا تنگ کر دے پے نے اللہ دے نبی نوں اللہ نے آکھیا سونیا ہن مکے جڑے کو 13 سال کڈنے سن کڈ لے جے ہن چل کے مدینے دے اندر دین دا کام کر لو اللہ اکبر اللہ ابو بکر نو میرے مصطفیٰ دا ساتھی بنا چھڑیا دو میں ساتھی اتھوں نکلے غار دے اندر آگے حضرت ابو بکر آندے نے اسی جدوں غار دے اندر آئے نا تے غار نو میں چنگی طرح صاف کیتا اللہ دے نبی اندر آگے سوراخاں دے پیر نے میرے حضرت دی سر میری گود سونے مصطفیٰ دا سر مبارک اللہ دے نبی میری گود اندر اپنا سر رکھ کے آرام فرما دے پے اور کتنا خوش نصیب ہے ابو بکر صدیق ایک کرانہ ہی بڑا لیم نبی پاک دی ہجرت دی رات گود صدیق دی سر مصطفیٰ دا جدو آخرت دا سفر ہوئے دنیا تے آخری رات گود بیٹی صدیقہ دی سر مصطفیٰ دا اللہ اکبر اللہ اللہ دے نبی رام فرما رہے ہیں کوئی سپ آ گیا کوئی جناب موزی چیز آ گئی انہیں مینوں ڈنگ مار دیتا مینوں زہر پھیل گیا میرے پیران دے اندر زہر پھیل گیا درد بڑی ہو رہی ہے میں جسم تے کنٹرول کیتا ہے میرے آنسوان تے کنٹرول نہیں رہا آنسو گرے تے اللہ دے نبی دے چہرے تے گرے اللہ دے نبی اٹھ بیٹھے نا آپ فرماندے نے ابو بکر کی گل سونیا کوئی موزی چیز ڈنگ مار گئی ہے اللہ دے نبی جی کوئی سپ ڈنگ مار گیا ہے کہنا
کائنات دے سردار نبی فرماندے نے او میرا پیارا ابو بکر اپنا پیر ادھر کر اڈی ادھر کرنا. ابو بکر فرماندے نے میں اڈی اللہ دے نبی دے کول کر دینا. حضرت نے انج کر کے اپنا لب کھڈیا. اللہ دے نبی میری پنڈلی دے میری جناب گھٹنے تے لا دیندے نے. اللہ دے نبی میرے ٹہنیاں تے لا دیندے نے. اللہ دے نبی جتھے درد اتھے لا دیندے نے. او لوگو کائنات دے سردار نبی نے اپنا لب مبارک لایا ہے. اللہ پاک نے اسے ویلے ہی مینوں شفاواں عطا فرما چھڑیاں نے. میں قربان جاواں میں صدقے جاواں ایتھوں میرے نبی خار جو باہر نکلے نا حضرت مدینے دے سفر تے بہ گئے اند میرے نبی دیاں نظراں بیت اللہ تے پیاں نا. اللہ دے نبی روئی جاندے نے حضرت روئی جاندے نے. آپ فرماندے نے بیت اللہ تینوں چھڈ کے جان تے میرا جی کوئی نہیں سی کردا. اور مکہ شہر تینوں چھڈ کے جان تے میرا جی تے کوئی نہیں سی کردا پر تیرے رہن والیاں نے مینوں رہن کوئی نہیں دیتا. آپ روئی جاندے نے. اللہ اکبر اللہ. مولانا سنسام رو نے نا اتھے انج کر کے نقشہ کھچیا اوے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں. اوے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں. پاک خدا دے اگے کرداں نیازاں میں. لوکاں دے کنی پاؤندا اوے نیک آوازاں میں. پر اولاد نہیں تیری اوے نیک خمیر دی. چوک وسندی ڈٹھیے جگاں دے پیر دی. فرماندے کی نے اوے مڑ مڑ پہ ویکھن نالے ہنجوان کیریاں. اوے مڑ مڑ پہ ویکھن نالے ہنجوان کیریاں. چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں. کرساں نہ کرساں پھر میں زیارتائیں تیریاں. اللہ نوں ساری اوے بات تقدیر دی. چوک وسندی ڈٹھیے جگاں دے پیر دی. میں قربان جاواں او ویرا میرے نبی دا لب اگر حسن تے حسین چوس لین انہاں دے منہ چ جائے اللہ پیاسا بجھا دیندے نے. ابو بکر دیاں ڈیاں تے لگے اللہ شفاواں دے دیندے نے. آذرا سندا جانا جنگ خندق دا موقع آ گیا. جنگ احزاب جنوں کہندے نے اور جنگ خندق ہوندی پئی ہے. اللہ دے سونے نبی دے صحابہ بھوک بڑی لگی پئی ہے. کائنات دے سردار نبی دا صحابی آیا نا آندا سونیا ایک چٹان کوئی نہیں ٹوٹ دی پئی. اللہ دے نبی جی چٹان نہیں توڑ دیو نا. ایک صحابی پجدا میرے مصطفیٰ دے کول آیا آندا سونیا آ ویکھو بھوک دے نال اسی پتھر بننے ہوئے نے. اللہ دے نبی اپنی قمیض اٹھا دیندے نے پیٹ تو. آپ فرماندے نے صحابیو تو سا ایک ایک بنے آئے. اللہ دے نبی نے دو بنے نے. اللہ اکبر اللہ. حالت بڑی نازک ہے. اللہ اکبر اللہ. بھوک لگی صحابہ نو ادھر چٹان نہیں ٹوٹ دی پئی. صحابی آندا سونے چٹان تے توڑ دیو. اور میرے نبی نے کدال پھڑ لئی. اللہ اکبر اللہ. اج دے جناب چودھری ہوئے سردار ہوئے آندا میں کیوں کام کرا. اگے جناب جڑے مرید نے اگے جڑے ملاسن نے کرن. ساری کائنات دے سردار نبی اینج میرا نبی کدال چوک لئی اور جا سیرت النبی پڑھ کے ویکھ الرحیق المختوم کٹ کے دیکھ. اللہ دی قسم حضرت کدال چوک لئی بسم اللہ میرے نبی نے پڑھ لئی. حضرت نے انج کر کے سٹ ماری نا چٹان دے کے حصہ ٹوٹ گیا. روشنیاں نکلیاں. اللہ دے نبی پھر مار دے نے پھر ٹوٹ جاندی ہے. پھر روشنیاں نکل دیاں نے پھر مار دے نے پھر روشنیاں نکل دیاں نے. چٹان ٹوٹ جاندی ہے. حضرت
حضرت سلمان آندے نے سونیا عجیب نظارہ ویکھیا ہے، اکو دوواں سٹاں دے نال ساری چٹان بھی توڑ چھڑی جے، روشنیاں بھی نکلیاں نے، گل سمجھ نہیں آئی۔ آپ فرماندے نے میرے صحابیو اللہ پاک نے مینوں شام فتح ہوندا بھی وکھا چھڑے، اللہ پاک نے ایران فتح ہوندا بھی وکھا چھڑیا ہے نا، اللہ نے مینوں روم اٹلی یورپ فتح ہوندا بھی وکھایا تے ایران دا علاقہ اے بھی فتح ہوندا وکھا چھڑے۔ اللہ اکبر اللہ۔ حضرت جابر نہ بھج کے گھر چلا گیا، آندا ہے اللہ والیے تینوں پتہ سونے نبی نو بھوک بڑی لگی پئی تے کھان نو چیز کوئی نہیں، اللہ دے سونے پیغمبر علیہ السلام بھوکے پتھر بنے ہوئے ہیں۔ کرم والی بی بی سی پتہ کی کہنے لگی، اچھا چل تھوڑے جے جون پہ نے 2-2.5 کلو تے ایک سال دا بچہ ہے بکری دا، اینو ذبح کر لینے، گوشت بنا لینے، کھانا بنا کے نا تے نبی پاک نو کلے نو جا کے آکھی 5-7 بندیاں نو لے کے آ گئے۔ حضرت جابر بھجدا گیا جا کے آندا سونیا کوئی 8-10 بندے جنا دعوت اتے لے آؤ، اللہ دے نبی اسی تہاڈا کھانے دا انتظام کر لے۔ اور ان میرا پیر ویکھی، ساری کائنات دا سردار نبی ویکھی، اللہ دے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ ایک سیابی نو آندے نے میرے سیابی اچھی جگہ کھلو کے اعلان کر دے جابر نے تواڈے ساریاں دا کھانا پکا لیا ہے، جابر نے تواڈے ساریاں دی دعوت کیتی ہے۔ سیابی اعلان کر دیندا ہے، جابر ٹھلے منہ دے نال گھر ٹر پیندا ہے۔ بی بی آندی ہے اللہ والیاں گیا بڑا خوش سیں، گیا بڑا چائی سیں، واپسی بڑا ٹھلا جہا منہ چھڈیا، گل کی پریشانی کی ہے۔ حضرت جابر فرماندے نے بی بی اللہ دے نبی نے 1400 بندیاں نو دعوت دے چھڑی ہے۔ کنیاں بندیاں نو 1400 تے کھانا کنے بندیاں دا 10 بندیاں دا 10 12 دا 14 دا تے مانا دسو تسی جو ہوٹل دے انتظام کیتا ہوئے کوئی 100 بندے دا تے 500 برات آ جائے، 500 بندہ ہے اور 10-20 دے کم چل جاندہ ہے بے 100-200 بندہ وعدہ ہے، پریشانی بنے گی کہ نہیں؟ اللہ ایک کہنے لگی کی گالے جابر اللہ دے نبی نے 1400 بندے نو بلا لے، بی بی کرما لی اے اللہ دے نبی نو دسے آئی آندھنے جی دسے آئے تے اے اللہ والی آندھی جابر پھر پریشان ہو او نبی جانے اندہ رب جانے وہ ساڑھے کو جو ہے نا سی رکھ دیا گے اگے سونا پیغمبر جانے اللہ دے نبی آگے کائنات دے سردار نبی فرمان دینے او جابر کھانا کتھے پاک دا پہ آئے آپ فرمان دینے روٹی کتھے پاک دی پئیے اللہ دے نبی جی آسال نہ رکھے ہیں حضرت نے کنالی تو میرے نبی نے پونا ہٹا چھڑے آنا اللہ دے نبی نے لب لا چھڑے آنا اللہ دے نبی نے اس برتن تو جڑی ہانڈی چ گوشت پکدا پیاسی میرے مصطفیٰ نے ٹکن لا کے ان دے اندر بھی لب پا چھڑیا آپ فرماندے نے جابر دی بیوی ہن بیبیاں لال ہیں روٹیاں پکائی جانا اور 10 صحابہ ہی جاندے نے کھانا کھائی جاندے نے ویرا جا سیرت نبی پڑھ کے ویکھ لے 1400 بندہ کھانا کھا جاندے نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں ہی مکدیاں نے مولا نقشہ بڑا پیارا کھچیا ہوئے کئی قومی کئی ملکی پیار نبی چھوٹے چھوٹے حلقے والسار نبی مشرق تو لے کے مغرب تک حداں پہنچی ہوں دی جگیر دیاں اور میرا پیر رؤوف رحیم نبی اور جدو جنیات جمعہ یتیم نبی موئی ماں تے تایا دادا بھی آساں رہ گئیاں رب کدی ہردیاں قرآن مکا دیتا حصہ نہ او رب نہ رب دا حصہ او نوری نہیں پر نوریاں تے سرداریاں سے بدرے منیر دیاں پر سرداریاں
غوث بدرے منیر دیاں اللہ اکبر اللہ وجے آسان تجب وہ کس گل دا پتھراں وچوں پانی نت جلدا پنجاں انگلاں وچوں نکلن وہ پانچ نہراں اے انگلیاں ہی میرے پیر دیاں ایک لیلا سوا سر دانے سی 12-1400 فوجیاں کھانے سی جے تھکیا ہانڈی کنالی وچ سونے او پکھا نکلیاں سارے لشکیر دیاں اللہ اکبر اللہ میں قربان جاواں ویرا ذرا دھیان کردا جائیں اے تیرے تے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ دی قسم میرے نبی سیرت دا بھی اللہ اور سورت دا بھی میرے مصطفیٰ اللہ کنی سونی سورت اللہ دی قسم میرے مصطفیٰ دی سنیا جے ہجرت دے سفر تے نبی پاک جاندے پہ نا تے آپ بی بی ام معبد خیمہ دی کولوں دی گزرے نا نبی پاک نو بھوک بڑی لگی آپ فرماندے نے ابو بکر اسماعیل نو پوچھ کچھ کھان بھی ہے وے کہ نہیں یہ کہن لگی وے پرونے بڑے سونے ہوں پر قسمتاں میریاں میرے گھر اج کھان والی چیز کوئی نہیں تے جڑیاں بکریاں دودھ والیاں نے میرا خامد چران نہیں لے گیا ایک بکری دودھوں سکی کھڑی ہے انج میرے مصطفیٰ نے نظر ماری نا حضرت دی نظر ایک سوکڑ جی بکری تے پہ گئی آپ فرماندے نے بی بی اجازتاں دے دے اسی اینو ہی چولنے آندھی میں پرونے بڑے سونے ہوں گلاں بڑیاں جیب کر دے ہو میں آنیاں چوئی نہیں جانی تسی آندے ہو چونی ہے جاؤ چوئی جاندی جے چولو اللہ دے نبی بکری مغوا لیندے نے حضرت اپنا برکت والا ہاتھ رکھ دیندے نے اللہ دی قسم بکری دودھ ہو جاندی ہے اور جڑی دودھ دیندی نہیں سی پتہ نہیں کدوں دا نے دودھ نہیں سی دیتا اللہ دے سونے نبیاں جے ہاتھ رکھے وہ دودھ ہو گئی مولا جو کر کے لکھیا جے آنکھیں تے چولئیے سرکار فرمام دی میں صدقے ہوئے جانا چولو مائی سنام دی سونے دی ذات ہاتھ تھنان لام دی بکری نیر ونگوں پئی اوے دودھ پئی او لیر دی چوک وسیندی ڈٹھیے جگاں دے پیر دی تے بکری نے ایک دن دودھ نہیں دیتا اللہ اکبر اللہ اور میرے نبی نے ہاتھ لا دیتا دودھ کنا ہویا ہے آپ فرماندے نے اسماعیل نو پلا دیو عبداللہ بن ریکت راہ دسن والے بندے نو پلا دیو ابو بکر نو پلایا گھر دے سارے پانڈے پر گئے انہیں سمجھا سی کہ 1 2 4 تارہ کڑ لے گا زور مار کے پر آج حقیقی کدی بکری آل ویکھے کدی میرے مصطفیٰ آل ویکھے جڑی سانوں تار نہیں سی دین دی آج کر دے سارے برتنی انہیں پر چھڑے نہیں یہ تیرے تے میرے مصطفیٰ داتھ لگے برکت والا اللہ اکبر اللہ اے نا میرے مصطفیٰ تو ٹور پہ نا اندہ خامد کار آ گیا تے کار آ کے پتہ کیا اندہ ہے ہندائے ملوم مرد اے کامل کوئی آیا ہے رونق تھی برکت ساڈاں ویڑا سہایا ہے مائی نے سارے دن دا حال سنایا ہے اے جاتاں سواری لنگئی اے بدر منیر دی چوک وسیندی ڈٹھیے جگاں دے پیر دی آندہ جل انج لگ دے ساڑھے بوئے تے کوئی آیا ہے آندھی ہاں آیا ہے
آندہ نا پوچھے ہی آندھی نا تے پوچھنے یاد ہی نہیں رے انہیں سونے پرونے سن میں انہاں دے چہرے ہی ویندی رہ گئیاں اے تو دا حلیاں تے ویکھیا ہوئے گا نام انہاں دے اندر ایک بڑا ہی سونا سی بیٹھیا بڑا باوقار نظر آندا سی پر جدوں بولدا سی تے موتی روندا سی بڑا ہی پیارا تے بڑا ہی سونا اے ہوندا کوئی حلیاں تے بیان کر مبارک پوری نے شعر دے اندر بیان کیتا ہے مولانا نے تینوں سمجھان واسطے نا انج کر کے انہاں شعراں دا ترجمہ کیتا ہے اے کیندی اے بیویوں دی صفت نرالی وے کیا دیو جمعے جو کہنا نہیں چاہیے پر توجہ کرو ذرا تسی بھی توجہ کرو آئے کہندی یہ بیوی اس دی صفت نرالی وے رنگ سی گورا مڈے کملی سی کالی وے قدم میں آنا چال نرم تے آلی وے تے سونا جوان حد نہیں تے نرم طبیعت جویں چہرہ سی ہسدا اندر سی اخلاق اس دا دلاں وچ وسدا پڑھدا قرآن گل حق دیوں دسدا ایویں طول فضول بولے نہیں تے حسن و جمال اس دا سب تو کمال وے چہرہ چمکیلا جویں اوے چمکدا لال وے رنگ سی گورا سر تے کالے سی بال وے تے شرم و حیا حد نہیں تے آخری گل سن نرم طبیعت جویں بول مٹھے سی بول دا اے نرم طبیعت بول مٹھے سی بول دا ہوندا سی معلوم جویں موتی پیا رول دا گل دا ول کنڈی راز دیو کھولدا تے ایویں طول فضول بولے نہیں تے اس بکری دی حالت کی ہوئی ہے مولانا انج کر کے لکھ دے نے اوے بکری نے دودھ دیتا سال 18 سی عمر زمانے کہتوں موت کو کاراں سی او بکری او دودھ دیندی وانگ پواراں سی ہوئی نشانی میرے ہاتھی بشیر دی چوک وسندی ڈٹھیے جگاں دے پیر دی تے پتہ ہے انہوں اپنی بیوی نو کی کہندہ ہے بیوی نو تے نبی غفاری سی اور جس دیو خاطر تھے عمر گزاری سی کیوں نہیں تو روکی ہوندی اے سونی سواری سی کردم میں زیارت اس حادی منیر دی چوک وسندی ڈٹھیے جگاں دے پیر دی پیرا میں قربان جاواں او نبی دا چہرہ بھی اللہ پاک نے سب تو سونا بنایا اس نبی نو حسین بھی سب تو سونا بنایا اب ویکھ لینا اللہ دے نبی یوسف دا حسن مشہور ہے بی بی زلیخا نے کوشش کیتیاں نبی یوسف گل نہیں منی تے بیبیاں کہن لگیاں مصر دیاں نی زلیخا تیرا بھی کوئی حال ہے یہ غلام دے دل دے دیتا ہی انہیں گھر دے اندر دعوت پکا لئی کھانا کھوا چھڑیا نا تے بیبیاں نو چھریاں پھڑا چھڑیاں سامنے پھل رکھ چھڑے اللہ دا قرآن نقشہ کھچ دے فلما سمیت بے مکرہن ارسلت الیہن وعتدت لہن متقاً واتت کل واحدت منہن سکینا وقالت اخرج علیہن ولما رأینہو اکبرنہو وقطعن ایدیہن وقلن حاشر اللہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم
قرآن آندا ہے دعوت کھا لیے نا بیبیاں نے تکیے لگے سن کھانا کھا لیا تے ہتھاں تے جڑیاں چھریاں پھڑیاں سن انہاں نال پھل کٹنے سن انہیں آکھیا یوسف لنگ کے وہاں دے نبی یوسف تے نظراں پئیاں نا تے جڑیاں چھریاں پھلاں تے چلنیاں سن ہتھاں تے چل پئیاں ہاتھ کٹ بیٹھیاں انگلاں وڈ بیٹھیاں خون کٹ بیٹھیاں تے آمدیاں نے ماں ہاذا بشرا نسلہ تے بندہ ہی نہیں اتے بندہ ہی نہیں ہے کی ان ھذا الا ملک کریم کہندی انج لگدا ہے جویں آسماناں تو کوئی فرشتہ کہندیاں نے انج لگدا ہے جویں کوئی عمدہ بڑا نیک اللہ دا معزز فرشتہ اتر کے آ گیا اے جناب یوسف دا حسن ہے آپ فرماتے ہیں تیجے اسمان تے نے سونے نبی نہ ملاقات ہوئی ادھا حسن اللہ نے ساری دنیا تقسیم کیتا ادھا کلے نبی یوسف نو عطا فرما چھڑے پر میں قربان جاواں جدوں تیرے میرے مصطفیٰ دی واری آئی حضرت جابر فرماندے نے 14ویں دا چن چمک دمک رہا میں دوڑ لا چھڑی میں ویکھنا آسمان دا چن بہتا سونا زمین والا چن بہتا سونا بار بار میں آسمان وال وینا کدی زمین وال وینا ایتھے پہنچیا موازنہ کر کے آسمان دے چننا سونا ضرور ہے پر اللہ دی قسم میرے محمد دا چہرہ اللہ نے تیرے تو ود کے سونا بنا چھڑیا اللہ اکبر اللہ مولانا شاہ کھچے نا بڑا پیارا اے سمرا دے بیٹے جابر بیان سنایا اے چنوں سی 14ویں چن جو بن وچ آیا اے تارے وی مدن پہ گئے ڈاڈی چنوں چاندنی پر میرے چنوں مد نہیں ہو چنا تیری چاندنی ایک چن توں دوجا اے چن میرا پیر جی دوواں چنوں تے لائیے اے ڈاڈی میں نصیر جی ویکھاں میں دوواں وچوں اے ود کی دی چاندنی پر میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاندنی پتہ کی فرماندے نے اپنے میں پیر دا جد اے ویکھیا جمال اپنے میں پیر دا جد اوے ویکھیا جمال فوراً میرے دل اندر آ گیا خیال تینوں ہی ملی ہے چنا میرے چنوں چاندنی پر میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاندنی بات ویرا دور نہ نکل جائے اللہ دی قسم میرے مصطفیٰ سیرت بھی اللہ حضرت صورت بھی سب تو اللہ تے میرے نبی دا لب پاک بھی سب تو اللہ جڑا ابو بکر دیاں ڈیاں تے لگے اللہ شفاواں دے دیندے نے اللہ دے نبی دا لب حسن تے حسین چوس لین انہاں دیاں پیاساں بجھ جاندیاں نے اور جابر دے تھوڑے جے کھانے چ پوے اللہ 12-14 بندیاں دا کھانا 1400 بندیاں نو کھوا دیندے نے حضرت انس فرماندے نے میرے گھر چ کو کھوئے ایک کھارا کھوئے امام قاضی نے الشفاء دے اندر لکھیا فرماندے نے اندہ پانی بڑا جناب کوڑا جیا پانی ہے میں اللہ دے نبی نو درخواست کر دینا اللہ دے نبی ساڑھے کر آگے نا اللہ دے نبی نے اپنا لب پا چھڑیا او لوگوں حضرت دے لب تو بعد او پانی اینا مٹھا ہویا پورے مدینے دے لوگ پانی لیندے نے تے ساڑھے کھو تو لیندے نے اللہ اکبر اللہ اور کنہ مصطفیٰ دا لب علی شانی سن لے خیبر دی جنگ ہوئی 8 قلعے فتح ہو گئے 9 قلعہ فتح نہیں ہوندہ پیا میرے مصطفیٰ فرماندے نے اللہ اللہ آپ فرماندے نے لوگوں کل میں ایسے بندے نو چنڈا دیاں گا جدے نال اللہ تے اللہ دا رسول بڑا ہی پیار کر دیں اللہ اکبر اللہ انہوں ہر بندے دی خواہش ہے کل چنڈا میں نو مل جائے صحیح بخاری تو انہوں سنان لگا صحیح بخاری حضرت عمر آندے نے کدی میرے دل سے خیش پیدا نہیں سی ہوئی کسی عہدے دا لالچ پیدا نہیں آج میرا بھی جی کردہ پہ ہے کل اللہ دے نبی کہن عمر نو لے آئے
عمر کتنے؟ آپ فرماندے نوں سو جاؤ کل میں دساں گا ایسے بندے نوں چنڈا دیاں گا جن دے نال اللہ تے اللہ دے رسول بڑا پیار کردے نے۔ اگلا دن ہو گیا، آپ فرماندے نے اینا علی بن ابی طالب، گل نہیں سمجھ آئی، اینا علی بن ابی طالب، اور میرا علی بن ابی طالب کتھے سونیاں اندیاں تے اکھاں دکھدیاں پیاں نے، یشتکی عینی، حضرت علی دیاں تے اکھاں دکھدیاں نے۔ ایک ویرا گل ہور سمجھ لے، جڑا مشکل کشا ہوئے اندیاں اکھاں نہیں دکھدیاں، جڑا حاجت روا ہوئے اندیاں اکھاں نہیں دکھدیاں، او جڑا خود حاجت مند ہوئے او نہیں حاجت روا ہوندا، جنوں آپ مشکلاں پیاں ہون او نہیں مشکل کشا ہوندا۔ آپ فرماندے نے میرے علی نوں بلا لیا ہونا، اللہ اللہ سونے دیاں اکھاں دکھدیاں نے، آپ فرماندے نے انہوں اکھاں دکھدیاں دے نال ہی لے کے آؤ۔ علی میرے نبی دے سامنے بیٹھ جاندے نے، آپ فرماندے نے علی کی گل ہے؟ حضرت علی آندے نے سونیاں اکھاں دکھدیاں پیاں نے، آپ فرماندے نے علی پریشان نہیں ہونا، انج میرے نبی نے لب اپنا کڈیا ہے، اور ویرا دو سنی والے دوستا حضرت نے اپنا لب علی دیاں اکھاں تے لا دیتا ہے۔ علی آندے نے اسے ٹائم پاک نے شفاواں عطا فرما چھڑیاں نے، تے پھر انج دی شفا ہوئی، کدی درد ہوئی نہیں، ساری زندگی درد ہوئی، اور بولو ساری زندگی درد ہوئی۔ دنیا دی انج دی کوئی دوائی ہے؟ کوئی ڈاکٹر کہہ سکتا بھی میں انج دی دوائی دینا بھئی ایک واری تانوں درد دان دی کان دی یا کسی ہور جگہ تے درد لا لو تو پھر ساری زندگی نہیں ہوئے گی؟ اللہ دی قسم میرے مصطفیٰ دے لب اندر اللہ نے انج دی شفا رکھی ہے، حضرت ایک واری لایا پھر ساری زندگی درد ہوئے ہی کوئی نہیں ہے۔ اللہ علی اے تلوار پھڑ لے، تے ایک نواں قلعہ جڑا نا خاموش دا فتح نہیں ہوندا پیا، جا کے فتح کرنا۔ میرے علی نے جا کے قلعہ بھی فتح کر لیا نواں۔ اللہ اللہ ویرا جڑی گل میں دسنا چاہنا، تیرے تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لا تحرک بہی لسانک لتعجل بہی ان علینا جمعہ قرآنا فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَا ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانًا۔ اللہ دا قرآن آندا ہے، میرے پاک نبی دی زبان اندر بھی تشہیر بڑی، اس نبی دے لب اندر بھی تشہیراں بڑیاں نے۔ سندا جانا ایک میرے مصطفیٰ دا گستاخ ہے، ایک گستاخ دا نام کیے سلام بن ابی الحقیق ابو رافع کنیت دی۔ آپ فرماندے نے او میرے صحابیو جڑا اس گستاخ نو قتل کرے گا میں نبی اللہ دا ان جنت دیاں بشارتاں دے دینا وا۔ اللہ دے نبی دا صحابی حضرت عبداللہ بن عتیق کھڑے ہو گئے نا، آندے نے سونیا میں کم کر گیا نا، کیونکہ اللہ دے نبی دا بیرا ادب بڑا کرنا ہے۔ قرآن نقشہ کھچ دے، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ پاک دا قرآن آندا ہے، سونے نبی دے اگے اچھی بولنا بھی کوئی نہیں، اور جڑا اچھی بولے گا اللہ فرماندے نے میں اندے عملی تباہ کر دیاں گا۔ میرے نبی دے اگے اچھی آوازاں بھی کوئی نہیں کسنیاں، حضرت اگے اچھی بولنا ہی کوئی نہیں۔ اللہ اللہ چے جائے کہ گستاخ بندہ حضرت عبداللہ بن عتیق آندے نے سونیا ایک کام میں کر کے آنا وا، نال اپنے دستحق لے لیا صحابہ دا، ان دی حویلی تے آگے حجاز دے اندر رہندا تاجر کسی طریقے دے گھر دے اندر چلے گئے۔ ابو رافع بھائی
امام دی تون لا دیندے نے اینو قتل کر دیندے نے واپسی تے عبداللہ بن عتیق سیڑھیاں تو گرے نا حضرت عبداللہ بن عتیق دی پنڈلی ٹوٹ گئی پنڈلی دی ہڈی ٹوٹ گئی صبح دے وقت اللہ دے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آئے آندے نے سونیا جڑی مہم تے بھیجیا سی اللہ دے نبی جی کام پورا کر رہے ہیں پر سونیا اللہ دے نبی جی آئے میری پنڈلی دی ہڈی ٹوٹ گئی ہے آپ فرماندے ہیں عبداللہ کتھے کر کے ٹوٹی ہے حضرت عبداللہ بن عتیق نے اپنی پنڈلی والی ہڈی وکھا چھڑی اللہ دے نبی نے ویرا اسے ٹائم ہی اپنا لب کڈیا میرے مصطفیٰ نے عبداللہ بن عتیق دی ٹوٹی ہوئی پنڈلی تے اپنا لب لا چھڑیا نا میرا 219 چک والیاں دوستا اسے ٹائم ہی اللہ پاک نے شفاواں تا فرما چھڑیاں نے اور کون میرا مصطفیٰ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ کون میرے نبی وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ کون میرے مصطفیٰ یا ایوہ النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا کون میرے مصطفیٰ نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم میں قربان جاواں کون میرے مصطفیٰ جڑا سیرت دمیاں اللہ میرے نبی سورت دمیاں اللہ آپ دا لب مبارک بھی سب تو اللہ تے ویرا سن لیں گل مکدی مکائیے قیامت والے دن بھی کم آنائی تے آمنہ دلال محمد نے کم آنائی کیوں جی ادھر کنے کم آنا سارے ساتھ چھڑ جانا ہے کسی نے تیرے کام نہیں آنا او دن اگر کام مان گے تے آمنہ دلال محمد صلی اللہ علیہ وسلم سارے نبی بھی او دن کہنے گے نفسی نفسی تے میرے مصطفیٰ کہنے گے امتی امتی اللہ میری امت نے بھی بچا لے اللہ اکبر اللہ اوہ نبی اینا رحیم کریم اینی اعلیٰ شانہ والا کہ دنیا تے بھی میرے مصطفیٰ تیری خاطر ہون دے رہے اللہ دے نبی نوں حشر والے دن بھی فکر لگی تے اپنی امت دی فکر لگی کھڑی ہے اور دن حشر دے سجدے کر کر کے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا گل مکان لگے ہیں دھیان کریا جے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو منا لینا ساری امت دے گنہگاراں سونے کٹ کے سینے لا لینا اور جتھے کل نبیاں نہ کرنی ہے اور جتھے کل نبیاں نہ کرنی ہے اوتھے میرے پیر ہاں کرنی ہے اوتھے کل نبیاں میرے آقا نوں اوتھے کل نبیاں میرے آقا نوں سردار اپنا بنا لینا سردار اپنا بنا لینا اوتھے کوثر دا ایک حوض سی
جتے سونا جلوہ فروز سی اور جن جام کوثر پی لینا جن جام کوثر پی لینا ان رب نہیں اپنا بنا لینا جن نے اس دن ایک گھٹ پی لیا انہوں 50,000 سال دا دن پیاس لگنی نہیں تے اس دن پانی بھی ہور ملنا کوئی نہیں تے لوگ پریشان ہوں گے مولانا محمد حسین شیخ پوری صاحب نے نقشہ پتہ کنج کر کے کھینچیا ہے اوے کوئی نہیں وارو بندہ جندن مانی دا اوے کوئی نہیں وارو بندہ جندن مانی دا لگیے پیاس کٹ ملدا نہیں پانی دا دوروں پہ آئی دسدا ایک ہوز حقانی دا پتہ نہیں ساکی کوثر اوے قیمت کی لائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی نس نس پہ آون لوکی ایک طرف تلاب دے ادبون جن کھڑے ہون پیش جناب دے پر پلاوے ساکی اے جام شراب دے پیندے آئیں رونق چہرے اتے آئی چٹھی آسمانوں سرور احمد نو آئی دعا کرو اللہ سارے نو پیاس ہے اللہ جنہیں بیٹھی سارے نو سونے نبی دے تو پانی پلا دیں آخری جملہ تے بڑا پیارا جملہ او میں منیا جنت بہت سونی کیوں جی جنت سونی ہے کہ نہیں او جانا بھی چاہتے تھے کہ نہیں اللہ تو انہوں سارے نو لے جائے میں منیا جنت بہت سونی میں منیا جنت بہت سونی ہے اس دن استے روجو سی اس دن استے روجو سی اور جس دن میرے آقا نے جس دن میرے آقا نے اور جس دن میرے آقا نے سنے 11 اتھے ڈیرا لا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساری امت دے گنگارانو سونے کٹ کے سینے لا لینا قرآن اس نبی دے بارے آمدہ ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ مالک کو دعا ہے جڑیاں چند باتیں کی دیا اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے آج دا جمعۃ المبارک عظیم الشان خطبہ جمعۃ المبارک بڑی محبت دے نال ساڈے پیارے بھائی محترم جناب بھائی محمد عثمان صاحب نے بڑی محبت دے نال آج دا جمعہ لیا سی اللہ پاک انہوں نے جزائے خیر عطا فرمائے اور بزرگ حاجی سلیم صاحب اللہ پاک انہوں نے بھی اپنی خاص رحمت فرمائے اسی طرح ایک بھائی اشفاق بھائی نے اللہ پاک انہوں دی والدہ دی مغفرت فرمائے دنیا تو چلے گئے بیمار نے اللہ پاک انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے جتنے مومن مرد مومن عورتاں دنیا تو چلے گئے نے اللہ سب دی مغفرت فرمائے سب دے درجات بلند فرمائے حدیث ہے جڑا مومنہ واسطے دعا کر دینا ہر ایک مومن مرد اور مومن عورت دے متعلق اللہ ایک ایک نیکی عطا فرما دیندہ ہے یہ دعا کریا کرو اللہ جتنے مسلمان مومن دنیا تو چلے گئے نے سب دی مغفرت فرمائے جتنے بیمار نے سب نے شفائے کاملہ اور بھائی اشفاق صاحب انہوں دی والدہ بیمار نے اللہ پاک مکمل طور تے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اور دیگر جتنے مسلمان اس علاقے دے اندر گاؤں دے اندر بیمار نے اللہ سب نو شفائے کاملہ عطا فرمائے جڑے پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرمائے دکھیاں دے دکھ دور فرمائے اللہ اس مرکز نو قیامت لی آباد فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین